مومنہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدے وچوں پاک نبی دی اولاد پیدا ہوئی ہے، اسے بی بی دے وچوں ہوئی ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، جڑیاں مکے دیاں بڑیاں وڈی مالدار عورت سن۔ قربان جاواں اللہ نے جدوں نبی پاک دے نکاح وچ آئیاں نے اینی طاقت ایمان دی عطا فرمائی۔ قربان جاواں کافراں نے جدوں شعب ابی طالب دے وچ قید کر دیتا ہے، او پہاڑاں وچ قید کر دیتا، نبی پاک نو قید کر دیتا، گھر والیاں نو قید کر دیتا، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو بھی قید کر لیا ہے۔ قربان جاواں ایڈی پاک بی بی ہے جیدہ مال تجارت واسطے ملک یمن وچ بھی جاندا ہے، شام وچ بھی جاندا ہے، ملکاں وچ بھی جاندا ہے، اونٹاں تے لدیا جا رہا ہے، گھوڑیاں تے لدیا جا رہا ہے، ایڈی وڈی مالدار عورت ہے۔ قربان جاواں جدوں نبی پاک دے نال آئیاں نے، نبی دے نکاح وچ آئیاں نے، ہر شے نبی دے قدماں تو قربان کر دیتی ہے، ہر شے نبی دے قدماں تو وار دیتی ہے۔ دنیا والیاں نو دس دیتا ہے مال دی کوئی عزت نہیں، مال دا کوئی وقار نہیں، اگر اللہ دا محبوب راضی نہیں، دنیا دا مال اے دنیا وچ فائدہ نہیں دے سکدا، قبر وچ فائدہ نہیں دے سکدا، حشر وچ فائدہ نہیں دے سکدا۔ دنیا والے ہو اگر کامیاب ہونا جے، سونا نبی دے قدماں تو وار دے آجے، چاندی نبی دے قدماں تو وار دے آجے، درم و دینار نبی دے قدماں تو وار دے آجے، اپنیاں زندگیاں نبی دے قدماں تو قربان کر دے آجے، رات دیاں نیندراں نبی دے قدماں تو قربان کر دے آجے، دن دا چین نبی دے قدماں تو قربان کر دے آجے۔ حالت دے بن گئی، حالت دے بن گئی ہے، 2 2.5 3 سال دا عرصہ شعب ابی طالب دے اندر گزرے آئے، مکے والیاں کافراں نے اعلان کر دیتا خبردار نبی پاک نو کوئی دکانہ تو سودا بھی نہ دے وے، ہاتھ وچ پیسے پھڑ کے نبی پاک دکانہ تے جاندے نے، کوئی گل نہیں کردا، سودا نہیں دیندا، حدیثاں دیاں کتاباں وچ آوندا ہے اللہ دے پاک نبی تے نبی دے گھر والے درختاں دے پتے توڑ توڑ کے کھاندے رہنے۔ 3 سال دا عرصہ گزر گیا ہے، کمزوری آ گئی ہے، سجدہ پاک بھی کمزور ہو گیا نے۔ جدو آخری ویلا آیا 3 سال تو بعد باہر آئے نے، قید دے وچوں باہر آئے نے، پھر عرصہ گزردا گیا، جدو سجدہ پاک دا وصال قریب آیا ہے، اللہ دے پاک نبی سجدہ پاک دے کول بیٹھے ہوئے نے۔ سجدہ زہرا اپنی اماں جان دا ہاتھ پھڑیا ہے، چم دیا نے، سینے نال لاندیاں نے، پتہ چل گیا میری اماں میرے تو جدا ہون لگی ہے، ہن اماں تے میری جدائی آ جانی ہے، روندیاں نے، زارو قطار روندیاں نے۔ اللہ دے پاک نبی زہرا نو اپنے سینے نال لاندے نے، آپ فرماندے نے بیٹا تیری اماں جان دا حوراں استقبال کرن گیاں، انتظار پیاں کر دیاں نے، سجدہ رو رہیاں نے، سجدہ رو رہیاں نے۔ حضرت خدیجہ الکبریٰ ہاتھ بن کے عرض کر دیاں نے سونیا توانو پتہ ہے، میری زندگی دا پتہ ہے، ہر شے میں تھوڑے قدمہ تو قربان کر دیتی ہے، 3 بیٹیاں دا نکاح میں اپنے ہاتھ نال کیتا ہے، زہرا میرے دل دا چین ہے، زہرا میرے دل دا سہارا ہے، میری اکھاں دی ٹھنڈک ہے، میں جا رہی ہاں، میری بیٹی نو رون نہ دے آجے، سونیا میرے نال وعدہ کرو اینو رون نہ دے آجے، ایدے نال پیار کرے آجے، ایدے نال محبت کرے آجے، میرے نال وعدہ کرو میری پیاری زہرا ہے، ایدے نال بابل والا بھی پیار کرے آجے،
ماں والا بھی پیار کرے آجے میرے آقا حضرت خدیجہ الکبریٰ دیاں وفاواں یاد کر دینے آپ فرما دینے خدیجہ میں تیرا دیاں تیرے تے اللہ دا حبیب بھی راضی ہے تیرے تے رب قدیر بھی راضی ہے میں وعدہ کرنا ہے تیرے جان تو بعد زہرا دے نال میں بابے والا بھی پیار کرانگا میں ماں والا بھی پیار کرانگا ہاتھ بن کے سجدہ عرض کر دیا نے سونیا ماما تے تھیاں دا راہ ایک ہوندا ایک پردہ ہوندا ہے سونیا تھوڑا جہا سائڈ تے ہویا جے میں اپنی زہرا دے نال گلاں کرنیاں نے اپنی زہرا دے نال اپنی بیٹی فاطمہ دے نال گلاں کرنیاں نے زہرا پاک نو اپنے سینے دے نال لا لیا فرمایا تھیے رج کے پیار کر لے تیری ماں چند گھڑیاں دی مہمان ہے تیری ماں جدا ہون والی ہے ساری زندگی میں تیرے ابا جان تے قدمہ تو راتاں دیا نیدراں وار دیتیاں نے اپنا مال وار دیتا ہے آج تک کچھ نہیں منگیا پر جاندی واری اپنے ابے اگے سفارش کر دے ایک چیز منگنیا کہ سونیا جدوں میں فوت ہو جاواں میرا وصال ہو جاوے مینوں کفن جیڑا ہے اے اپنی کالی کملی وچ دے آجے جدوں تھوڑے موڈے تے ہوندی ہے بڑی سونی لگدی ہے رب دا قرآن نازل ہوندا ہے سونیا مینوں کفن کملی وچ دے آجے میں کچھ نہیں منگدی بس ایک چادر منگنی آواز دی ابا جی اندر آ جاؤ جدوں آئے نے زہرا پاک نے عرض کی تھی بابا تھوڑی کملی نال اماں نو بڑا پیارے غیب دے وچوں آواز آئی ہے سونیا اے کملی تیری ہے اساں وعدہ کرنے جو خدیجہ نے منگیا ہے اے دے تو ود کے دے آگے اساں رحمت دیاں چادراں انیاں بھیجاں گے کہ وہ جنت دیاں حوراں بھی ویکھ کے رشک کرن گیا کہ کائنات وچ اگر کوئی عورت آئی ہے کہ خدیجہ الکبریٰ آئی ہے جنوں اللہ نے اپنی رحمت دیاں چادراں تے چھڈیاں اللہ اکبر زہرا پاک ویکھ رہی نے آپ دے ہتھاں وچ اماں دا وصال ہو رہا ہے اماں جان دا وصال ہو رہا ہے کہ سونے پاک نبی جدو وفاواں ویکھیاں ہون گیاں سجدہ خدیجہ الکبریٰ دیاں حضور دے دل وچ کنی محبت حضرت خدیجہ الکبریٰ واسطے ہوئے گی کہ ہر چیز ہی نبی تو وار دیتی ہے ہر چیز ہی نبی تو وار دیتی ہے 3 سال دا عرصہ شعب ابی طالب وچ کاٹی وچ پہاڑاں وچ قید رہے نے اتھوں تک ہو گیا کہ پیسے لے کے بازار وچ جاندے سن ہوندے مسلمان آ کے بازار وچ انہاں نوں پیسے لے کے بھی سودا نہیں دینا چمڑا گلا کر کر کے چوس کے گزارا کیتا او سیدہ خدیجہ الکبریٰ اللہ اکبر آواز آئی سونیا پریشان نہ ہو انہیں ایک چادر منگی ہے اسا رحمت دیاں چادرہ بے شمار عطا کر دیں گے اج دا سبق کہنا ہے دوستو اپنے آپنوں پہچانو اپنی قدر پہچانو اسا الحمدللہ مسلمانہ اپنیاں بیٹیاں میریاں ماواں میریاں بہناں گھراں وچ بیٹھ کے جو سن دیاں اپنے آپ دی قدر پہچانو انہاں تیاں دے تے مول پیندے سن انہاں نوں منڈیاں وچ ویچیا جاندا سی انہاں نوں زندہ دفن کیتا جاندا سی ساڈے سونے پاک نبی آئے ماواں نوں عزتاں ملیاں بہناں نوں عزتاں ملیاں بیٹیاں نوں عزتاں ملیاں اللہ تعالی ساڈی سب دی حاضری قبول فرمائے اللہ